سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا الذي من الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دروش بابا دے بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ عز و جل دا فضل و کرم اور اس دی عنایت کہ اس نے سانو اپنے ذکر خیر دے واسطے چڑیا اور سانو یہ توفیق عطا فرمائی کہ اسی مل کے کوشش نہیں کیتی اپنے اللہ اساں پورے نہ کیتے چاہ محبت والے جے کر کریں منظور ہے مرشد پھر ہاں وقتاں والے. اسی اپنے اللہ تے جڑے چاہ پورے نہیں کر سکے لیکن جنہاں دا ذکر ہے انہاں نے بڑی محبت دے نال کروایا ہے اور علماء دے سری سیرا جاتا ہے جنہاں نے سارا کام کیتا ہے. اللہ تبارک و تعالیٰ سارے اس گلشن کو نظر بد تو محفوظ فرمائے اور ہمیشہ تا دمے آخر اللہ تبارک و تعالیٰ سانو دین متین دے واسطے اپنی زندگی صرف کرنے توفیق عطا فرمائے. ٹائم بہت ہو چکیا ہے. میں تمام دا شکریہ ادا کرنے تو بعد جلدی اپنے موضوع کی طرف جا کے جلدی گفتگو سمیٹن کا ارادہ بنا لیا ہے تو بڑی محبت کے نال تسی سماعت فرمانا ہے. سب تو پہلے ایک گل یاد رکھو کہ اہل بیت کا ذکر سنن واسطے بھی بندے کا پاک ہونا ضروری ہے. جس طرح اہل بیت پاک ہے ایک ان کا ذکر سنن واسطے بھی بندے کا پاک ہونا ضروری ہے. اللہ تبارک و تعالیٰ نے نہ صرف اہل بیت کو پاک فرمایا ہے بلکہ اللہ تبارک و تعالیٰ نے یہ فضل فرمایا کہ میں صرف اہل بیت کو پاک نہیں فرمایا بلکہ جڑا جڑا انہاں دے کول آندا گیا ہے میں انہاں نوں بھی پاک اور صاف فرما دیتا ہے اور فرمایا جڑا انہاں تو دور جاندا گیا ہے وہ پلید ہوندا گیا ہے. جڑا جڑا لاگے آندا گیا ہے اللہ نے وہ دل بھی صاف کرتا ہے وہ بدن بھی پاک فرما ہے. محبت دے نال ذرا کے کنارہ لگاؤ ذرا محبت دے نال. آج جناب والا بڑی محبت دے نال پڑھو عظمت آل نبی بھول نہ جانا. بجوا شریف دے اندر پیر سید فیض الحسن شاہ صاحب دامت برکاتہ العالیہ کربلا تو بعد دنیا دا سب تو بڑا اجتماع کرتے پئے آ. اسی بھی ارادہ کیتا اج اتنی مخلوق ہے اللہ فضل فرمائے گا انشاءاللہ بفضل تعالیٰ. ایک دن اس جگہ کا بھی نام پڑے گا
شہید نے باغی نہیں، اللہ نے مور لائی ہے کہ حسین شہید نے باغی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دا پیغام سن کے مولا علی نو دسیا، مولا علی نے امام علی مقام دی تربیت فرمائی ہے اور امام علی مقام نو دس دے رہے نے حسین تسی شہید ہو جانا ہے، حسین تسی شہید ہو جانا ہے۔ مولا علی دی زبان تو بھی پتہ چلیا کہ جڑا شہید ہوندا ہے حق و باطل تے ہوندا ہے، کبھی کوئی بندہ یزیدی فاسق و فاجر شہید نہیں ہوندا، باغی نو شہید نہیں کیا جاتا۔ اللہ نے بھی امام علی مقام کو شہید فرمایا ہے، نبی پاک نے بھی شہید فرمایا ہے، مولا علی نے بھی تیاری اسے واسطے کروائی ہے، سیدہ پاک نے بھی تیاری ایسے تو فرمائی ہے، میرا پتر کربلا دے میدان دے اندر جائے گا، کتے پائے سے بات دے اندر لرزش نہ آ جائے، کتے ڈھول نہ جائے، تیاری فرما دیا نے، صبح بھی قرآن سنا دیا نے، رات بھی قرآن سنا دیا نے، اور جناب والا تیاری فرما رہے ہیں۔ بچیاں نے بھی پیپران دی تیاری کی ہے، جتنا بڑا امتحان ہوئے گا تیاری بھی اتنی بڑی ہوتی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رب بھی فرما رہا ہے حسین شہید ہے، جناب والا نبی پاک بھی فرمان حسین شہید ہے، مولا علی بھی فرمان حسین شہید ہے، سیدہ کائنات کا فرمان حسین شہید ہے۔ لیکن کچھ لوگ ایسے نے جڑے امام علی مقام کو باغی کہتے نے، اللہ نے اہل سنت نو اے شان عطا فرمائی ہے، اہل سنت دا ایمان ہے، جڑا پنج تن پاک دا فرمان ہے، وہ ساڈی جان بھی ہے، ساڈا ایمان بھی ہے۔ جو سارے ادائے کیتا ہے کہ امام علی مقام شہید نے، تے پھر رب تبارک و تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلاموں تے گل رہی کوئی نہ کہ آپ شہید کوئی نہیں۔ پھر امتحان دی میں گل کیتی ہے، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ امتحان کے اندر بٹھایا گیا ہے، امتحان کی تیاری کروائی گئی ہے۔ ہمیشہ اس پتر نو دنیا کے بڑے امتحان دے واسطے تیار کیتا جاتا ہے، جڑا عقل مند بھی زیادہ ہے، ذہین و فطین بھی زیادہ ہے، سمجھدار بھی زیادہ ہے، جتے اعتماد بھی ہوئے انہوں امتحان کے اندر بٹھا دیتا جاتا ہے۔ ایک امتحان جامعہ مسجد گلزار مدینہ کے اندر ہویا ہے، ایک امتحان جناب والا کوئی اور اچھی جگہ کی ہوئے گا، کوئی اس کو بھی اچھی جگہ کی ہوئے گا۔ خدا دی عزت کی قسم ہے، امام کا نام تا بلند ہے کہ انہوں نے چھوٹا موٹا امتحان نہیں دیتا، امتحان ایسی کہ نبی دا دین بچ جائے، نبی دا قرآن بچ جائے، نبی دا دین بچ جائے، رب دا قرآن بچ جائے۔ جدو امتحان اتنا بڑا ہے، سوال اتنے بڑے نے کہ قرآن بھی بچانا ہے، نبی دا فرمان بھی بچانا ہے۔ امام نے سارے کارواتے کو شہید کروا کے دس دیتا، اور لوگوں جدو نانے دے دین دی باری آئے گی، نہ جان ویکھنی ہے نہ ایمان نو ویکھنا ہے، جان نہیں ویکھنی، نبی دا فرمان ویکھ کے اپنا تن من دن حضور کو قربان کر دینا ہے۔ اور ایک گل یاد رکھنی ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال کدی بھی کسے موقع تے بے وفائی نہ ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گیت گاندے رہنا ہے اور اسی یہ پیغام دیندے جانا ہے۔ جڑی میں گل شروع تو کیتی ہے، میں شہادت والا لگا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو خط ملنے شروع ہوئے نے، میں اپنے موضوع شہادت شروع کر دیتی ہے، بڑے ادب دے نال بیٹھیو، بڑے ادب دے نال احترام دے نال بیٹھیو، کوئی بندہ جناب والا تماشا نہ بنائے، محبت دے نال سنیو اور کوشش کرو اگر دل دے اندروں دل نرم ہو کے آنسو آ جان کہ یہ رکنے نہیں چاہیے، یقیناً ساڈے واسطے نجات کا ذریعہ بن جائے گا۔ امام نو جدو خط آئے نے، جناب والا یزید نے فاسق و فاجر نے امام نو مجبور کر دیتا ہے، آپ کو پیغام دیتا کہ اے جناب والا تسی دنیا دے سب تو بڑے امام ہو، مسجد تواڈے کول دنیا دی سب تو بڑی ہے، اگر تسی جناب والا آ کے اس مسجد کے اندر میری بیعت کر لو، میں تانوں تاج و تخت دے دواں گا، سارے معاملات دے دواں گا، گورنری دے دواں گا اور عائشہ آرام دے دواں گا۔ امام نے فرمایا میں کبھی بھی، امام حسین نے فرمایا میں علی دا پتر ہاں، نبی پاک صلی اللہ
خیمے لگا دیتے ہیں. اج ساڈے تے مشکل وقت آئے, دین تے مشکل وقت آیا, لوگاں نے مار کے سٹ دیتے, بندے لبے ہی نہیں گئے کدھر نو. جناب والا اسی چپ ہو کے بہ گئے, سانو تے پتہ نہیں اسلام دے نال کی ہویا ہے, نبی پاک دے دین دے نال کی بنیا ہے. حضور صلی اللہ علیہ وسلم اپنی قبر انور دے اندر کتنے روندے ہون گے کہ اج میرا نواسا امام علی مقام زندہ ہوندا, اج میرا حسین زندہ ہوندا. تے اے جناب والا کدی ایسا تماشا نہ لگدا ختم نبوت دے ماں محمدین نو کدی بھی اس طرح بے درو سامان جناب والا شہید نہ کر دیتا جاندا. انہاں دیاں لاشاں تے تیزاب سٹ کے انہاں دیاں ہڈیاں نہ گال دتیاں جاندیاں. امام نے فرمایا اے خیمے لگا دیو, خیمے لگ گئے نے. امام علی مقام امام حسین نے اپنے خان وادے نو, اے عام گل نہیں, اے کوئی وزیر مشید دا خاندان نہیں, اے اس نبی دا خاندان ہے جس نبی دیاں قسماں اللہ نے قرآن دے اندر اٹھائیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم سواری دے اوتے, حضور سواری تے نہیں بڑی دور دی گل ہے, حضور صلی اللہ علیہ وسلم دا صحابی سواری تے بیٹھ جائے, اللہ تبارک و تعالیٰ اس صحابی دے سواری تے بیٹھن دی برکت دے نال اس صحابی دی سواری تے جتھے پیر لگن اللہ قرآن دے اندر قسماں اٹھاندا ہے. والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا. جدو رب اپنے محبوب دے یاراں دے نال اتنا پیار کردا ہے, وہ اندازہ تے لا کے دیکھو اللہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل کتنی پیاری ہوئے گی, وہ کتنی عزیز ہوئے گی. اندازہ تے کرو حسنین رون جنت جو لباس آ جان, اندازہ کرو حسنین روندے ہون جبریل نو حکم ملے سارے معاملہ چھڑ کے حسین دا جھولا جھلانا شروع کر دے. جبریل کدی درزی بنیا ہے, کدی مسکین بنیا ہے, کدی یتیم بنیا ہے, کدی قیدی بنیا ہے. اندازہ تے کرو خاندان کتنا بابرکت اور مقدس خاندان ہے. امام علی مقام نے خان وادے دے نال اوتھے خیمے لگا دیتے گئے نے. جدو 9 اور 10 محرم الحرام دی درمیانی رات آئی ہے, آپ نے سارے خان وادے نو اکٹھا فرما لیا. پانی بند ہویا وہ 2 دن ہو گئے نے. خان وادے نو جمع فرما کے امام نے فرمایا لوگو میری گل سن لو, میں تواڈے نال ایک گل کرن لگا وا. آپ نے گل کرن تو پہلے سارے نو جمع فرمایا ہے, چراغ بجھا دیتا ہے, رات دا اندھیرا ہے. امام نے لائٹ بھی بند کر دیتی ہے تاکہ کوئی بندہ کسی نو ویکھ نہ سکے. آپ نے فرمایا اے یزیدی فاسق و فاجر جڑے نے انہاں نے ارادہ کر لیا ہے کہ اسی تانوں قتل کرنا ہے. میں تواڈے تے راضی ہاں, جڑا جڑا میرے نال آیا ہے واپس چلا جائے. میں کربلا دے میدان دے اندر اگر زندہ واپس آیا تے پھر ایتھے ہی, اگر نہ آیا تے کل حوض کوثر تے ملاقات ہوئے گی, امام دی زیارت کران گے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں گے. امام پاک نے جدو یہ بات فرمایا ہے سارے کہن لگے یا امام ساری زندگی تواڈے نال وفا کیتی ہے, اج بھی وفا کران گے, اسی اٹھ کے جان والے نہیں, اسی تواڈے نال جاناں دے نظرانے پیش کر دواں گے. رات گزری ہے, عبادت کردے ہیں رات گزر گئی ہے, سارے لوگاں نے رات گزاری, امام نے بھی رات گزاری. ادھر یزیدی فاسق و فاجر کوئی اج کے دور کے اندر میں گل کرن لگا امامی حسین دا حسینی ہوے جڑا رات نو عبادت کرے, یزیدی ہوے جڑا رات نو فحاشی بیانی دے کام کردا ہے. یہ واسطے ضروری نہیں یزید حافظ بھی سی, عالم بھی سی, مفتی بھی سی, پرہیزگار بھی سی, جناب نماز دا پابند بھی سی, اپنی مسجد کے اندر ہی خطیب بھی سی. اس کے باوجود بھی وہ یزید سی. امال تو پتہ چلتا ہے یزیدی کون ہے اور امال تو پتہ چلتا ہے حسینی کون ہے. اج کے نوجوانوں کو یہ پیغام ہے اگر حسینی بننا ہے اپنی رات بھی ان گزارو کہ رب تانوں ویکھدا پیا ہے, اپنا دن بھی انج گزارو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی نظر دے اندر ہو. امام علی مقام نے جدو رات گزاری ہے, صبح صادق ہوئی ہے, امام نے حضرت علی اکبر نو ارشاد فرمائی ہے یا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہم شکل علی اکبر جاؤ جا کے اذان پڑھو, فجر دی اذان ادا کرو, فجر دی نماز پڑھیں گے. اس تو بعد میدان دا جائزہ لینے ہیں, میدان دے کی حالات نے, میدان دے کی حالات نے. حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے شہزادہ علی اکبر نے اذان پڑھی ہے. اذان پڑھن تو بعد امام دی بارگاہ دے اندر خیمے چا کے عرض کر دینے ابا جان اذان پڑھ دیتی ہے. امام نے فرمایا علی اکبر اگر اذان پڑھ دیتی
واپس آ کے امام کی بارگاہ درج کرتے ہیں امام میں بیٹھ کے آیا کہ ایک برقع پوش مائی میدان کربلا دی صفائی کرنی پئی ہے امام نے فرمایا علی اکبر میں تینوں کی دساں او مائی کوئی اور نہیں او مائی میری ماں فاطمہ ہے او مائی کوئی اور نہیں بلکہ میری ماں فاطمہ ہے انہوں پتہ ہے میرے شہزادیاں نے آج شہید ہو جانا ہے انہاں دے لاشے زمین تے گرے نے لاشیاں دے گھوڑے دوڑائے جانے نے میرے نواسیاں دے نال میرے پتراں دے نال کی معاملہ بنے گا معزز سامعین ذرا تسلی دے نال سنیو میرے امام نے جدو ذکر فرمایا ہے میدان صاحب ہو رہا ہے یہ شہادت دا منصب ہے امام اپنے خانوادے نو لے کے 18 سال دے جوان نو لے کے علی اکبر نو لے کے امام جدو میدان صاحب ہو گیا ہے امام نے فرمایا تیاری کر لو ایک ایک بندہ شہید ہوتا جا رہا ہے کبھی اونو محمد شہید ہوتے نے کبھی عباس شہید ہوتے نے جدو سارے شہید ہوتے جا رہے ہیں امام نے دیکھا صحیح آپ خیمے کے اندر واپس آئے نے جناب شہر بانوں کہنے لگیاں امام اے یزیدی فاسق و فاجر جڑے نے اج 3 دن تو پانی بند کیتا ہوا ہے جاؤ میرے لال نو لے کے جاؤ علی اصغر نو لے کے چلے جاؤ ہو سکتا ہے اے یزیدی جنہیں نے امام علی اصغر نو ویکھ کے بچے نو ویکھ کے 2 گھٹ پانی دے دے میرے بچے دا حالت خشک ہویا پیا ہے امام نے سیدہ شہر بانوں دے کہن تے جناب علی اصغر نو
نے فرمایا سیدہ شکرا فرماندیاں نے کہ علی اکبر بھی واپس نہیں آیا، میرے نال میں قاسم بھی واپس نہیں آیا، ابا جان تسی بھی واپس نہیں آئے۔ امام نے جلدی جلدی حکا رکھیا ہے، انہوں جلدی جلدی میں خط لکھ کے دیتا ہے۔ آپ نے فرمایا جلدی جلدی نکل جا، اگر تو نہ نکلیا پھر جناب والا یزیدی تینوں پکڑ لین گے، انہوں نے جا کے میری بیٹی نو پیغام دے دے تیرے باپ دے نال۔ یزیدی فاسق و فاجر جڑے نے کوفی لایوفیاں نے معاملہ کر دیتا ہے۔ اور جناب والا میں گفتگو بالکل ختم کرنے لگا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس قاصد کو روانہ فرما کے خیمیاں وال سفر کیتا ہے۔ جدو خیمیاں وال گئے نے اندر جا کے ویکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دا ایک جوان وہ جوان جدا ذکر ہن کی بڑا قاری صاحب فرما رہے سی بخار دے نال جسم جلستا پیا ہے، لیکن پھر بھی غیرت دیکھو اور ہمت دیکھو، بخار دے نال جسم جلستا پیا ہے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فیض دے نال انہاں دی دستار سر تے رکھی ہے، مولا علی دی تلوار اٹھائی ہے اور تیاری فرما لئی ہے۔ ابا جان دی بارگاہ چ حاضر ہو کے عرض کردے نے ابا جان مینوں اجازت فرما دیو میں بھی جا کے اپنے نانے دے دین دے واسطے قربان ہو جاواں۔ شہزادہ امام زین العابدین نو امام علی مقام نے فرمایا اے زین العابدین اگر تو بھی چلا گیا میرے نبی دی اولاد ختم ہو جائے گی، میرے نبی دی نسل کنج چلے گی، علی دی نسل کنج چلے گی، تو نہ جا کیونکہ تو چلا گیا میری نسل ختم ہو جائے گی۔ آپ نے خود تیاری فرمائی ہے، اپنی بیوی شہربانو دے کول جاندے نے جا کے عرض کردے نے شہربانو تو بادشاہ دی بیٹی سی، بڑی خدمت کیتی ہے میری، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہو تو مینوں معاف فرما دبی۔ وہ کہن لگیاں نے حضور تسی تے میرے تے کرم نوازی بڑی فرمائی ہے، میرا ایک سوال ہے مینوں دسو تے صحیح اج تسی بھی جا رہے ہو تیاں دے سسرال والے اگر ختم ہو جان وہ اپنے ماپیاں دے آ جاندیاں نے، اگر ماپے ختم ہو جان سسرال والیاں دے چلے جاندیاں نے، مینوں دسو تے صحیح ماپے تے میرے بالکل ہے ہی نہیں، جے تسی بھی چلے گئے میں شہربانو کتھے جاواں گی؟ اپنا پتر سارے کو ڈاٹیاں انہوں محمد بھی شہید کرواتے آ، اپنے سارے پتر شہید کروا چھڈے آ، حضور مینوں دسو میں کتھے جاواں گی؟ میرے امام نے فرمایا تو صبر کر، تو صبر کرے گی اللہ تینوں دنیا چ بھی اجر دے گا آخرت بھی اجر دے دے گا۔ امام اپنی اجازت لے کے اپنی بیوی دے کولوں اپنی بہن دی بارگاہ دے اندر جاندے نے، سیدہ زینب پاک دی بارگاہ دے اندر جاندے نے، سیدہ زینب پاک دی بارگاہ دے اندر جاندے نے۔ سیدہ زینب پاک او سیدہ پاک جنہاں نے یزید دے دربار دے اندر کھڑی ہو کے دو گل کیتی، جتھے بڑے بڑے بندے بھی گل نہ کر سکن اوتھے علی دی بیٹی نے علی دا طریقہ اور علی دی زبان دے اندر گل کر کے یزیدیاں نو انہاں دی اوقات یاد دلا دتی ہے۔ امام سیدہ زینب پاک کو اجازت لے کے امام نے جدو جناب اپنا سفر بنیا ہے تے آپ تیاری کر کے لباس پا کے ساری تیاری کرن تو بعد امام نے باہر نکلے خیمے تو آپ زمین تے بیٹھے، زمین تے بیٹھ کے آپ نے اپنی بیٹی سیدہ سکینہ پاک نو اینج گلے دے نال لگایا، گلے دے نال لگا کے پیار کیتا۔ جدو پیار کیتا نا تے سیدہ سکینہ پاک نے پوچھا ابا جان کدھر جا رہے ہو؟ کیا بیٹے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کے دین دے واسطے قربان ہون جا رہا ہوں۔ کیا ابا جان مجھے سوال کا جواب دو ایک؟ آپ نے ارشاد فرمایا بیٹے پوچھ کی پوچھ دی ہے؟ سیدہ سکینہ پاک پوچھ دیا نے ابا جان مینوں اے دسو اے لوگ یتیم کینوں کہندے نے؟ لوگ یتیم کینوں کہندے نے؟ یتیم کون ہوندا ہے؟ امام علی مقام امام حسین سلام اللہ علیہ دی اکھاں چوں آنسو آ گئے نے۔ آپ نے فرمایا بیٹی یتیم تھوڑی دیر تو بعد تینوں پتہ چل جائے گا یتیم کینوں کہندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जुबान चो चलदे रहे ने, जेड़े हुजूर दे सीने ते खेड़दे रहे ने। हुजूर सजदे चले जान, इमाम नु नबी इमाम हुजूर दे सजदे दे दौरान इमाम हुजूर दी पुश्त ते सवार हो जान। रब फरमाए सोनिया सजदियों सिर ना चुकी, ए हुसैन मैनू बड़ा प्यारा है। दसो ते सही करबला दी जमीन कितना रोंदी होएगी, आसमान फट गया होएगा, जमीन फट गई होएगी, फरिश्ते भी रो रहे होंगे, उधर मुस्तफा भी रो रहे होंगे। सैयदा पाक सैयदा कायनात ओ सैयदा खतून जन्नत भी रो रही होंगियां। मेरा ओ नवासा जिंज घोड़िया दे पैरों दे थले आया होया है, शिमर ने मौका ना जान दिता, फौरी तौर पे आया है। आपने सुम्मा आपने सरे दस्ते तलवार रख लई है। जो तलवार रखी मेरे इमाम ने फरमाया ओ शिमर लईना मेरी गल सुन ले, मैनू अपने नाने दी सुन्नत अदा कर लैन दे, नमाज दा वक्त हो गया है, मैनू नमाज अदा कर लैन दे। इधरों इमाम ने जख्मी हालत दे अंदर कितने तीरां दे बावजूद नमाज अदा करने वास्ते खड़े हो गए ने। जो नमाज अदा की है सजदे च गए ने, शिमर लईन ने इमाम दे गले ते तलवार चला दी है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। इमाम पाक दा सबक बिल्कुल आसान और सादा है। नमाज नहीं छड़नी ते कुरान की तिलावत नहीं करनी। नमाज पढ़नी कि नहीं पढ़नी? नमाज किदों नमाज पढ़ती है। हुसैनी अमल तो पता लगता है बंदा हुसैनी है कि नहीं। अगर बंदा सिर्फ और सिर्फ गल्लां करके कहे कि मैं हुसैनी हाँ तो फिर हुसैनी नहीं। वो कैसा बंदा है? ना वो तो फौज वाली वर्दी है, ना उसकी जनाब वो ट्रेनिंग उदा दी हुई है, ना वो कभी फौज के किसी डिपार्टमेंट के अंदर गया है जो अपने आप को फौजी भी कहता है। मुसलमान हो वे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि तो बंदा कब्र के अंदर जाएगा तो दाढ़ी फरिश्ते उसके मुंह तो लिबास उठाएंगे ना, इस तरह कफन परा करेंगे। अगर दाढ़ी के बाद हुए चिट्टे तो फरिश्ते उस वक्त उत्ते कपड़ा दे के कहेंगे कि हुजूर दा गुलाम आपां कोई हिसाब नहीं लेना। जे हुजूर की सुन्नत का बंदा कातल होया की होया? अज बड़ा बोलो मेरे नाल, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत का बंदा कातल होया, हर जुमे या रोजाना ही मुकम्मल तरीके के नाल कतल करके उन्होंने नाली के अंदर बहाना होया और ये मसमूम इरादा कि जनाब मैं दाढ़ी तो बगैर हैंडसम हाँ। अल्लाह तबारक व तआला ने दुनिया के अंदर सब तो ज्यादा हैंडसम जिहड़े लोग बनाए उन्होंने नबी कहते हैं। कौन आओ? हर नबी की दाढ़ी सी, हर नबी की दाढ़ी सी। अगर तुम मैं पूछो कि दाढ़ी बनाना सब तो पहले दुनिया के अंदर किसने शुरू किया तो मैं उन्हें इस जगह से फिलहाल जिक्र नहीं करना, ये बड़ी खतरनाक गल है। साढ़े उस्ताद की तरह फरमाते होंगे कि सारे फिर वही जानशीन उसी कौम के इन्होंने दुनिया के अंदर सब तो पहले दाढ़ी बनवाना काम शुरू किया। शादियां हो गई तो दाढ़ियां रख लो, नमाज पढ़नी शुरू कर दो, टोपी सिर ते रखो, सिर ते नहीं बल्कि अंदर दिल ते भी टोपी रख लो। अल्लाह तबारक व तआला सानू इंशाअल्लाह ताला दी बरकतां अता फरमाएगा। आमीन व आमीन।